سرداریاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سرداریاں اگے شیر آنے پھر اتھے تاجدار ختم نبوت دا نعرہ لانے ذرا زور نال وجد نال محبت نال جذبے نال لیکن شان سماعت فرماؤ سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا دلداریاں دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیا دلداریاں تے یاریاں دلداریاں بھی تے یاریاں بھی آؤ اقربائی سمات فرماؤ دلداریاں رب آکھیاں سونیاں محبوبہ دلداری نو ویکھنا ہے رب آکھیاں سونیاں محبوبہ دس کے ہو جیاں تینوں بناونا ہے مرضی نال بنائے میں نبی سارے تینوں پوچھ پوچھ یار سجاونا ہے دلداریاں دلداریاں تے یاریاں سونے آکھیا اے ہو جیا بنا مولا میری جان جہانا دی جان ہووے پاویں تو بولے پاویں میں بولا ساڈے دوواں دی ایک زبان دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں پچھلا مہینہ تسی میراشی دی محفل کرائی او مقصد اقصدہ ایک واقعہ سارے نبی اتھے کٹھے اتھے گل ہوئی شاعر نے کلم بند کی تھی اقصا دے وچ جس ٹائم حضور آئے نا اتھے لکھا شاعر نے اقصا دے وچ یوسف کے آپ ہن میں کدوں سونا ریا ویسے تے حضور حضرت یوسف علیہ السلام سونی نہیں اللہ نے بنائے نہیں لیکن حضور نے سامنے دی گل ہو رہی ہے حضور نے سامنے تمام حسن پیچھے نے حضور دا حسن اگے وے اقصا دے وچ یوسف کے آپ ہن میں کدوں سونا ریا قدرت دیاں شاہکاریاں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیا سبحان اللہ حضور دی شان دیکھو چن توڑ کے جوڑے کڑا سورج پیچھا موڑے کڑا سورج پیچھا موڑے کڑا اے
عظمتاں اے عظمتاں سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گیا حضور دے دیوانیوں تسی زندہ باد سلامت رہو شاد رہو آباد رہو اچھا اے بھی شیر سننے والا جی مدفن دے وچ یعنی قبر دے اندر مدفن دے وچ بچاوے کیڑا محشر دے وچ چھڑاوے کیڑا محشر دے وچ چھڑاوے کیڑا لج پالیاں ذمہ داریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں زندہ باد زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ لو جی شعر آ گیا ہے عقیدہ رتبہ کسے پانا ہی نہیں نبی ہون کوئی آنا ہی نہیں اے گل کیتی سی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک ماشاءاللہ رتبہ کسے پانا ہی نہیں نبی ہون کوئی آنا ہی نہیں نبوت دیاں کل واریاں نبوت دیاں کل واریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں قدر نبی دا کی جانن دنیا دار کمینے قدر نبی دا جانن والے او سوں گے شہر مدینے لے او یار حوالے رب دے تے میلے چار دنوں دے
مبارک ہو سی، جس دن پھر ملیں گے